بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، لا توجہ کرنا دراؤ، میرے بزرگ آ کر کے بیٹھے نے مجلس دی اندر، یہ کہندے ہونگے مولانا تسی دعویٰ کر دیتا کہ قرآن دی تلاوت نو عام کر دیو، اسی کیویں عام کر سکنے آؤ، اسی کیویں رج رج کے پڑھ سکنے آؤ، ساڈے کولوں تے چج نال پڑھیا ہی نہیں جاندا، ایک لفظ پڑھنے آ تے اگلا اڑ جانے آؤ، اگلا پڑھنے آ تے اگلا اڑ جانے آؤ، جوڑ کر کے مسا مسا پننا پیندا ہے۔ ویر جی میں کوڑوں گل نہیں کر لگا، میرے پیغمبر دی صحیح حدیث ہے، میری آقا فرماتے نے کہ بندہ قرآن پڑھدا تے پڑھدا پڑھدا اڑ جاندا، اڑ کے پڑھدا پیا وایا تا الفاظ نے فرمایا اللہ تعالی اڑ کے پن والے بندے تے دورا راضی ہو جاندا ہے، کچھ اللہ اجر پڑھندا دے چھڑدا ہے، کچھ اللہ اجر اڑندا دے چھڑدا ہے۔ اللہ اکبر، نام دنیا دی باہت کتابیں انگلش بندہ پڑھدا پیا ہوے، ٹیچر تے ٹیوٹر پڑھاندا پیا ہوے، پڑھدا پڑھدا اڑ جاوے تے تھپڑ پیندے نے، میتھ پڑھدا پڑھدا اڑ جاوے تے تھپڑ پیندے نے، آسماناں تو آواز آندی ہے آ جا تو بھی قرآن پڑھ تے تیرے بچے بھی قرآن پڑھن، دنیا دیاں کتاباں پڑھدا پڑھدا اڑ جائے تے تھپڑ بجن گے، تے جے میرا قرآن پڑھدا پڑھدا اڑ جائیں گا تے میں تینوں جنت دیاں حوراں دا دلہا بنا چھڈاں گا۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار کہنا پوے گا، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے کر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل و پیارے تو صدقے، کلام انو جنا سین لایا وہ نہ لئی رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام۔ حضرات ذی وقار دوسرا کم کیڑا ہے، اللہ دی پاک کتاب قرآن پاک دی تعلیم نو کر بندہ اپنے آپ تے لازم قرار لوے۔ اللہ اکبر، اج سانو قرآن پاک دی تعلیم دا علم کوئی نہیں، اللہ جاندہ ہے، میں پھر گل کواں گا، پورے لاہور دی گل نہیں کراں گا، پورے ٹوم دی گل نہیں کراں گا، جننے تسی بیٹھے ہو تواڈے کولوں پوچھاں گا، مینوں ایمان نال جواب دیا جے، ہنے پتہ لگ جائے گا قرآن پاک نال ساڈی تعلیم کنی کوئے تے کننا کو قرآن دی تعلیم نو اسی اہمیت دینے آؤ۔ جننے بندے تسی آ کر کے بیٹھے ہو، مینوں ایمان نال دسیا جے کیا تانوں ساریاں نو قرآن پاک دا ترجمہ آوندا ہے؟ سارے نو قرآن دا ترجمہ ہوندا ہے؟ نہیں آندا۔ اللہ تے جے میں ایک کہہ دواں میٹرک کنے کیتی ادھے نالوں بہتے بندے نکل آئے۔ اللہ اکبر، اللہ جاندا قرآن دا ترجمہ دور دی گل ہے، بندیاں نو نماز دا ترجمہ نہیں ہوندا، تے پھر کہندے نے جی لو جی قاری صاحب نماز پڑھدے برے خیال آندے، تے برے خیال آپے آن جدوں نماز وال توجہ ہی نہیں، بندہ نماز پڑھدا پیا نماز وال توجہ ہی نہیں، بندے نو ترجمہ ہی نہیں ہوندا، بندے نو پتہ ہی نہیں کہ میں اللہ نو کی کہندا پیا، تے آپے توجہ نہیں ہونی نماز وال۔ وہ ساڈے علاقے دے اندر ایک بابا جی نماز پہ پڑھدے سن، تے پڑھدیاں چھال مار کے قاری صاحب دے مصلے تے ٹر گئے، پھر واپس آ گئے۔ نماز تو بعد بندیاں پوچھا بابا جی تانوں کی ہویا؟ وہ کہن لگا جی نماز پڑھدیاں میں خیالات اندر چلا گیا، تے خیالات اندر میں مربے چلا گیا، تے مربے میں بنے بنے ٹریا جا رہا سا تے اگے کھاڑا آ گیا، تے جدوں میں کھاڑا ٹپن لگا تے اگے قاری صاحب آ گئے۔ مینوں پھر پتہ لگا بھی میں تے مربے نہیں، میں تے مسیتے ہاں، تے میرے اگے کوئی کھاڑا نہیں، میرے اگے تے قاری صاحب نے۔ اللہ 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 انج دیاں ساڈیاں نمازاں۔ اللہ اکبر، اللہ میں محبت نال گزارش کراں گا،
میری مجلس کے اندر جن آئمہ کرام بیٹھے نے یعنی اپنی اپنی مسجداں دے خطیب یا امام بیٹھے نے میں انہاں ضرور گزارش کرانگا وہ کاڑے توان والا مہمان ہاتھ بن کے کہندا ہے اپنی اپنی مسجداں دے اندر قرآن پاک دی ترجمہ کلاس دا آغاز کرو اپنے اپنے مفتیاں نو قرآن پاک دے نال نماز دا ترجمہ یاد کرواؤ آئیے قرآن پاک دی تعلیم نو عام کیجئے آج سانو قرآن پاک دے بارے علم ہی کوئی نہیں حضرات قرآن پاک دے کئی ایک نام نے ایک قرآن پاک دا نام قرآن ہے فرمایا الرحمن علم القرآن ایک قرآن پاک دا نام مجید ہے اللہ فرماتے ہیں کاف والقرآن المجید ایک قرآن پاک دا نام کتاب ہے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ایک قرآن پاک دا نام اللہ اکبر برہان ہے فرمایا قد جاءکم برہان من ربکم عظیم ایک قرآن پاک دا نام ذکر ہے فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون ایک قرآن پاک دا نام احسن الحدیث ہے فرمایا اللہ نزل احسن الحدیث ایک قرآن پاک دا نام رحمت ایک قرآن پاک دا نام شفاء اللہ فرماتے ہیں وَنُنَزِّلُ مِنَ القرآن ما خوب شفاء اللہ اکبر اللہ میں قربان جاماؤ اور بھی کئی ایک نام نے قرآن پاک دے حضرات اللہ تعالیٰ نے ہزاراں دی تعداد اندر علم قرآن پاک اندر بیان کر دیتے نہیں سائنس دے علم دا تذکرہ قرآن پاک اندر اللہ فرماتے ہیں وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ وَمَنَافِعُ لِلنَّاسِ جغرافی دے علم دا تذکرہ قرآن پاک اندر فرمایا رب المشرق والمغرب لا الہ الا ہو حضرات زی وقار میڈیکل دے علم دا تذکرہ قرآن پاک اندر اللہ فرماتے ہیں یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث فرمایا اللہ دی ذات و ذاتے جن توانو ماں دیاں پیٹاں دے اندر تنہ اندھیریاں دے اندر پیدا کیتا ہے امریکہ دی ایک لیڈی ڈاکٹر دا بیان ہے وہ کہندی ہے میں اجے تک کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سا ہوئی میں میڈیکل دا شعبہ سکھ رہی سا ایک دن پروفیسر نے سبق دیتا ہے سانو لیکچر دیتا ہے کہ ماں دے بطن اندر بچہ تنہ پردیاں دے اندر پڑھدا ہے وہ کہندی ہے ایک اور میری لیڈی ڈاکٹر دوست نا وہ بھی اوتھے موجود ہے انہیں بھی یہ درس پڑھیا تے لیکچر سنیا ہے کہ ماں دے بطن اندر بچہ تنہ پردیاں دے اندر پڑھدا ہے میں نے ایک ترجمے والا قرآن دیتا انگلش ترجمے والا میں نے گھرے لے جا کر کے رکھ دیتا ایک دن میں دل کیتا میں مطالعہ تے کرائیں دی اندر کیجئے وہ کہندی ہے میں قرآن پاک ترجمے والا انگلش والا کھل آئے اچانک قرآن پاک دی احیت تک گیا گئی ہے اللہ فرماتے ہیں یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث وہ کہندی ہے قرآن پاک دیات دا ترجمہ پڑھم دی دیر کہ رب کائنات نے میں اسلام دی دولت عطا کر چھڑی ہے اللہ اکبر اللہ حضرات تیزی وقار توجہ کرنا دراؤ میتھ دا علم دا تذکرہ قرآن پاک اندر ہے اللہ اکبر توجہ کرنا درا غور نال میرے دماغ نال میری زبان نال لوک نو جوڑنا دراؤ تاکہ گل سمجھ اندر آ جائے میتھ دا تذکرہ قرآن پاک اندر عدد دا جناب تذکرہ قرآن پاک اندر گنتی دا تذکرہ قرآن پاک اندر اللہ اکبر ایک دا تذکرہ تے 10 دا تذکرہ قرآن پاک اندر اللہ رب العزت دا قرآن بیان کردہ پیا سورہ یوسف دی اندر حضرت یوسف پیغمبر اپنے جناب اپنے باپ یعقوب نو کہندے نے انی رأیت احد عشر کوکبا احد دا مطلب ایک ہے عشرہ دا مطلب 10 ہے حضرات تیزی وقار 2 دا تذکرہ تے جناب 10 دا تذکرہ قرآن پاک اندر اللہ رب العزت دا قرآن
قرآن بیان کردا ہے فرمایا کائنات دے لوگوں گنتی مہینیاں دی 12 ہیں فرمایا ان عدت الشہوری عند اللہ اسنا عشر شہرا اسنا مطلب 2 ہے عشرہ دا مطلب 10 ہے اللہ اکبر اللہ حضرات ذی وقار 3 دا علم تے 4 دا علم قرآن پاک اندر سورہ کہف اندر فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ثلاثہ دا مطلب 5 ہے رابعہ دا مطلب جناب ثلاثہ دا مطلب 3 ہے رابعہ دا مطلب 4 ہے حضرات ذی وقار 5 دا علم تے 6 دا علم قرآن پاک اندر سورہ کہف اندر فرمایا وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ كَلْبُهُمْ اصحاب کہف دی تعداد کتنی ہے اللہ فرماتے ہیں لوکاں پسندر بحث کیتی ہے اصحاب کہف 5 سن تے 6واں نال انہاں دا کتا سی اللہ اکبر خمسہ دا مطلب 5 ہے سادسہ دا مطلب 6 ہے 6 واسطے قرآن پاک اندر 2 حرف آئے نے ایک حرف سادسہ دا ہے ایک لفظ قرآن پاک اندر اور آیا ہے اللہ فرماتے ہیں هو اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام 6 دا مطلب 6 ہے اللہ اکبر لا توجہ کرنا دراؤ حضرات ذی وقار 7 دا علم تے 8 دا علم قرآن پاک اندر فرمایا وَيَقُولُونَ سَبْعَةٌ وَثَامِنُهُمْ كَلْبُهُمْ 7 دا مطلب 7 ہے ثامن دا مطلب 8 ہے اللہ اکبر 9 دا علم قرآن پاک اندر سورہ صاد کرے جا کے پڑھ لیا جے فرمایا ان ھذا اخی لہ 99 9 دا مطلب 9 ہے 10 دا علم میں شروع اندر پہلے بیان کر دیتا ہے اللہ دا قرآن کی کہہ رہی ہے انی رأیت احد 11 لہذا 10 دا علم بھی قرآن پاک اندر حضرات ذی وقار 100 دا علم قرآن پاک اندر حضرت عزیر پیغمبر دا تذکرہ ہوندا ہے اللہ فرماتے ہیں فاماتہ اللہ 100 عام اسی اپنے پیغمبر عزیر نو 100 سال تک سلائے رکھیا 100 دا مطلب 100 ہے 1000 دا علم قرآن پاک اندر اللہ رب العزت فرما دینے اللہ اکبر 1000 سنۃ وما هو بمزحزحہ من العذاب فرما اگر کافروں نے 1000 سال زندگی دے دیتی جائے وہ پھر بھی اپنے آپ نو عذاب کو بچا نہیں سکن گے 1000 دا مطلب 1000 ہے حضرات میں کما تے میرا دعویٰ غلط نہیں ہوئے گا ہر علم دا منبع قرآن ہے ہر علم دا مرجع قرآن ہے ہر علم دا خزانہ قرآن خزانہ تے رب دا بڑا بڑا خزانہ آؤ خزانہ چوڑیاں دندر پالو فقیر خی دعوت پیش کردہ رات گئے کہ قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے وہ جو نبیاں بیچ یگانا ہے او جبریل قرآن لیا دریا غاراں بچیا کے پڑھا دریا میں پڑھیا نہیں کہ پیغمبر وہ رب کہندا اے پڑھیا جانا ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے حضرات ذی وقار میں تے دنیاوی علم دا تذکرہ قرآن پاک اندروں پیش کیتا ہے اگر میں پیغمبر دی زبان چو قرآن دا علم بیان نہ کراں تے میں سمجھنا گل مکمل نہیں ہو سکتی میرے پیغمبر دی زبان چو سنو قرآن پاک دا علم میرے پیغمبر نے سورتاں دا علم الگ بیان کیتا ایتاں دا علم الگ بیان کیتا کلمیاں دا علم الگ بیان کیتا وقت دی قلت میں جلدی جلدی گل پیا کرنا میرے پیغمبر نے سورتاں دے بارے کی فرمایا سننا دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر سورہ فاتحہ دے متعلق فرماتے ہیں، آقا فرماتے ہیں کائنات دے لوگوں فاتحہ شفا ہے، فاتحہ شفا ہے۔ اے تے ساڈا یقین کوئی نہیں اس گل تے، فاتحہ پڑھو بیماریاں تو شفا لب دیے۔ ایتھے جناب بندہ کھڑا ہے جناب میڈیکل سٹور تے ڈاکٹر صاحب دے کول، اللہ چنن کہندا میرے سر نو بڑی شدید درد ہے، کوئی چنگی جی ٹیبلٹ دے دیو نا۔ انہیں گولی کڈی تے ہاتھ تے رکھی، ادھر فون آ گیا، چودھری صاحب کتھے ہو، لیٹ ہوندے پے ہجے تک آئے کوئی نہیں۔ کہندا بس اے گولی میں سٹن لگا منہ دے وچ تے جو ہی میں گولی سٹنی ہے تے میں ٹھیک ٹھاک ہو جانا، بڑی تیز گولی ہے۔ ڈاکٹر صاحب کہندے نے اے نال فوری آرام آ جائے گا، اے نکل جنا میں نکل جاواں گا۔ میں پوچھنا چاہنا ڈاکٹر کبے کس گولی اندر شفا ہے تو مننے تے میرا پیغمبر کبے فاتحہ اندر شفا ہے، فاتحہ تے توجہ کیوں نہیں دیندا؟ حالانکہ ڈاکٹر کون ہے جناب جی؟ ڈاکٹر نے سائنس پڑھی ہوئی ہے، ڈاکٹر نے بیالوجی پڑھی ہوئی ہے، ڈاکٹر میرے جسم دے سارے عضو دے متعلق پتہ ہے، بیماری شروع کتھوں ہوندی ہے تے بیماری ختم کیویں ہوندی ہے، کنے دسی ہے؟ سائنسداناں نے دسی ہے۔ کیا سائنسداناں نے جسم بنایا بندے دا؟ نہیں نہیں، جسم تے رب نے بنایا ہے۔ پھر جس رب نے جسم بنایا ہے اس رب دا تعلق تے رابطہ سائنسداناں نال نہیں، بلکہ اس رب دا رابطہ تے نبی پاک نالے۔ او جے دا رابطہ رب نالے او کہندا پیا فاتحہ شفا ہے، تے جس ڈاکٹر دا تعلق سائنسدان نالے تے سائنسدان دا رابطہ رب نال نہیں، او کہہ دے وے گولی اندر شفا ہے تے بھج کے مننے ادھر بھی تینوں مننا پوے گا کہ فاتحہ دے اندر شفا ہے۔ میرے پیغمبر نے البقرہ دے متعلق فرمایا، آقا فرماتے نے اپنے گھراں نو قبرستان نہ بنایا کرو بلکہ گھراں دے اندر قرآن پاک دی تلاوت کریا کرو۔ جس گھر اندر 41 دن سورہ بقرہ پڑھ لی جاوے اس گھر وچوں جنات و شیاطین دفع ہو جاندے نے۔ سورہ آل عمران دے متعلق میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے ہیں جڑا بندہ سورہ آل عمران نال پیار کردا ہے تے تلاوت کردا ہے، قیامت والے دن آل عمران بندے تے چھتری بن کے آ جائے گی، سایہ کر دے گی۔ سورہ النساء، نساء دا مطلب عورتاں، اس سورت اندر اللہ تعالیٰ نے عورتاں دے اکثر مسائل بیان کر دیتے نے۔ اج تیری بیٹی نو ایم فل دیاں سمداں دی فکر ہے، اج تیری بیٹی نو ایف دے جناب ایگزام دی فکر ہے، ساریاں چیزاں دی فکر ہے، لیکن تیری بیٹی نو طہارت دے مسائل دا پتہ نہیں، تیری بیٹی نو غیر میں کی کرنا سمدا نو، وہ تیری بیٹی اپنے پرس اندر ایفے تے بگے دیاں سندا پا کر کے پھر، لیکن او دے چہرے تو نقاب اتریا ہویا ہوئے، میں کی کراں تیریاں سندا نو جو تیری بیٹی دے سر تے دوپٹہ نہیں، میں کیا کراں تیریاں سندا تے تیریاں ڈگریاں دا؟ اگر تیری بیٹی نو غیرت دا درس نہیں آندا، اگر تیری بیٹی نو حیا دا درس نہیں آندا، رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا پرس اندر میٹرک تو لگ کے ایم فل تک ساریاں سنداں تیری بیٹی اپنے پرس اندر لے کر کے پھر، لیکن او دے کول غیرت نہ ہوے، رب کعبہ دی قسم اللہ دے ہاں او سورب دی کوئی قدر و منزلت نہیں۔ اگر تیرے گھر اندر بیٹھن والی ایک عورت نے قرآن دا ترجمہ پڑھیے، سر دا جناب دوپٹہ کدی نہیں اتریا، چہرے دا پردہ کر دیے، اور تمہیں ایک دن سکولے نہیں گئی، اللہ نے دے نام جنت الاٹ کر چھڑی ہے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا حضرات، اور گلاں بڑیاں زیادہ نے، میں جلدی جلدی گل پیا کرنا۔ آج میرا دل کردا میں تانوں دس جاواں قرآن دی ساری بات بیان کر جاواں۔ ہر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورہ ہود دی نبی پاک تلاوت کثرت نال کریا کردے سن، سورہ بنی اسرائیل تے سورہ زمر۔ میرے پیغمبر انہی دیر تک رات کو سوندے نہیں سن جنی دیر تک انہاں دوواں سورتاں دی نبی پاک تلاوت نہیں سن کر لیا کر دے۔ اج تو رات نو سون لگیاں کی کرنے، میں آکھاں تے تو الزام لگائیں گا تے کہیں گا مولوی بڑا کوڑا بولدا ہے، لیکن آپ ہی اپنے گریبان اندر نظر پار کر کے دیکھ لے، تو سننا تے گانے سن کر کے، تو سننا تے قوالیاں سن کر کے، وہ تو سننا تے میوزک سن کر کے، جیسے پیغمبر دا کلمہ پڑھے وہ پیغمبر
پیغمبر سورہ بنی اسرائیل تے سورہ زمر دی تلاوت کر کے سویا کردے سن. اللہ اللہ توجہ کرنا دراؤ. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سورہ الفتح دے متعلق آقا فرماتے نے اللہ دی زمین تے سب تو عظمت والی رب دی زمین تے کوئی شے دی قیمتی نہیں جڑی سورہ الفتح قیمتی ہے. اج بندے دا 2000 روپیہ گم ہو جائے بڑا پریشان ہے تے گھرے بھی پریشان ہے. رات نو نیند نہیں آندی تے کروٹاں بدلدا ہے. بیگم پوچھدی ہے خیر ہوے آخے 2000 روپیہ پتہ ہی نہیں لگا کتھے چلا گیا ہے. چلو صبح دم والے کول جاواں گے تویتا والے کول جاواں گے اونوں کہاں گے شاید کوئی جنات پہ گئے نے گھر چو شیاں چگیجن لگ پیاں نے. 2000 دی قیمت سمجھن والے آپ سورہ الفتح پوری دنیا تو قیمتی ہے. نہ تینوں آوے نہ تیرے بیٹے نو آوے نہ تینوں پڑھنی آوے نہ تیری بیٹی نو پڑھنی آوے نہ تینوں ترجمہ آوے نہ تیرے بیٹے نو ترجمہ آوے. اللہ اکبر. اللہ میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا کیبل دا کنیکشن تیرے گھر اندر لگا ہووے کیبل دی سروس ٹھیک نہ دی ہووے تو 5 فون کرنا کتھے مر گئے ہو فلم ساری نہ گئی ہے جلدی آؤ کیبل ٹھیک کر کے جاؤ. قرآن پھٹیا ہے تیرے گھر اندر قرآن پاک دا گتا تو درست نہیں کر سکدا. قرآن پاک دے پیاں مٹیاں تو صاف نہیں کر سکدا. قرآن پاک دے برکے پاٹے پہن تو خیال کو نہیں کردا. حالانکہ دے کیبل تیری بیٹی نو بے غیرتی سکھاوے ٹی وی تیری بیٹے نو بے حیائی سکھاوے قرآن تینوں تے تیری بیٹی نو غیرت دا درس دے وے پھر بھی تو کیبل ٹھیک کروانے اپنا عقیدہ ٹھیک نہیں کردا قرآن نال پیار نہیں کردا. او مینوں 10 جلوس کڈنا تے کادے کڈنا. اللہ اکبر. میرے پیغمبر نے سورہ زلزال دے متعلق فرمایا آقا فرماتے نے قرآن دے عد دے برابر ہے. سورہ کافرون دے متعلق فرمایا قرآن دے چوتھے حصے دے برابر ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سورہ اخلاص دے متعلق فرمایا قرآن دے تیجے حصے دے برابر ہے. اللہ اکبر. اللہ سننا ایسی جلسیاں تے جاندے رہنے آؤ میں تانوں گل سنان لگا جے توجہ کرنا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرے دل دی تمنا تے تڑپ تے آرزو ہے وے میرے امتی نو قرآن پاک دیاں آخری 2 سورتاں زبانیاں دیاں چاہیدیاں نے کہ دی تمنا نبی پاک دی تمنا کہ دی آرزو میرے پیغمبر دی آرزو. اللہ جاندا ہے جلسیاں تے جاندے رہنے پتہ لگدا ہے بڑا غریب بندہ ہے تو نے جلسہ کروایا او دے کولوں پوچھنے یار تو جلسہ کا تو کروایا ہے او کہندا جی پچھلے مہینے ابا جی فوت ہوئے سن میں انہاں دے کول بیٹھا آیا سا میں انہاں دی زبان چ سنیا ابا جی کہہ رہے سن میرا دل کردا میں جلسہ کرواواں گا تے فلاں عالم نو سداں گا میں غریب بڑا وا میں پیسے جوڑ کر کے جلسہ کرا کے اپنے بابے دی تمنا نو پورا کیتا ہے. ہائے اس نبی دی تمنا نو کون پورا کرے گا جڑا نبی میری تیری خاطر طیف دیاں وادیاں تے پتھر کھاوے. اس پیغمبر دی تمنا نو کون پورا کرے گا جڑا پیغمبر میری تیری خاطر دنداں نے پاک شہید کروائے. اللہ اکبر. اللہ سورہ الملک دے متعلق نبی پاک فرماندے نے فرما کل قیامت والے دن یہ سورت اللہ دی عدالت اندر شفاعت کرے گی رب اس سورت دی شفاعت من کر کے اس بندے نو جنت دا داخلہ دے چھڑے گا. اللہ اکبر. ایتاں دے متعلق نبی پاک نے فرمایا قرآن پاک دی ایت بسم اللہ الرحمن الرحیم بخاری دی روایت ہے فرمایا جڑا بندہ گھر دا دروازہ بند کر لگیا بسم اللہ پڑھ لیندا ہے اس دروازے تو شیطان لنگ ہی نہیں سکدا. اللہ قرآن پاک دی آیت ہے انا للہ و انا الیہ راجعون. میرے پیغمبر فرماتے نے جس بندے تے صدمہ آیا تے دکھ آیا یا دا بیٹا تر گیا تو اس بندے نے اپنے بیٹے دی میت ول ویکھ کے انا للہ و انا الیہ راجعون پڑھیا فرمایا اللہ تعالی جنت دے اندر اس بندے دے نام دا ایک محل تیار کر چھڑدا ہے. قرآن پاک دیاں 2 آیتاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون سورہ البقرہ دیاں آخری 2 آیتاں نبی پاک فرماندے نے جڑا بندہ گھر اندر نہ 2 آیتاں دی تلاوت 3 راتاں نو رات نو کر لیندا با آواز بلند اس گھر وچوں جنات تو شیاطین دا اثر ختم ہو جاندا ہے. آقا فرماندے نے یہ 2 آیتاں ایڈیاں قیمتی نے زمین و آسمان دے بنن تو 2000 سال
پہلا بھی اللہ کولے دعاتاں لکھیاں ہوئیاں سن. اللہ قرآن پاک دی کور ہے تے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار. میرے پیغمبر فرماتے نے فرمایا دنیا اگر کو بندہ چاہتا ہے دنیا دیاں میاں بھلائیاں نو لب جان آخرت دیاں بھی بھلائیاں ساریاں نو لب جان اس بندے نو چاہیے ایت دی تلاوت کریا کرے رب دنیا آخرت دیاں بھلائیاں دی جھولی اندر پا چھڈے گا. قرآن پاک دی قول ہے تے اللہ لا الہ الا هو الحی القیوم جنوں آیت الکرسی کیا جاندا ہے. ایک پوری تقریر آیت الکرسی تے کیتی جا سکتی ہے. صرف ایک حدیث بیان کراں گا. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے فرماؤ دے درمیان تو دی جنت دے درمیان ایک پردہ رہ جاندا ہے. ادھر موت آئے گی ادھر اللہ جنت دا داخلہ عطا کر چھڈے گا. حضرات ذی وقار قرآن پاک دے کو رہتے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. پیغمبر فرماتے نے یہ مچھلی والے پیغمبر نے پڑھی ذنون پیغمبر یونس پیغمبر فرمایا جی یونس پیغمبر نے مشکل دے وقت آیت پڑھی تھی اللہ نے مشکل ٹال دیتی. اگر میرا امتی بھی مشکل دے وقت پڑھے گا تے اللہ میری امتی دی بھی مشکل ٹال چھڈے گا.